ہمارے بولو سنتے نہیں ہو لیکن تو حضرت حسین بچپن ایسا کہ نبی علیہ السلام نماز پڑھتے سجدے سے گئے تے سیدنا امام علی مقام حضور دی قبر مبارک تے بیٹھ کے ان اپنے الفاظ سے کہ نبی دی کڑ کے حسین بیٹھا ہے، نبی دی کڑ کے حسین بیٹھا ہے، حسین اترے تے سجدہ مکے، نبی دی کڑ کے حسین بیٹھا ہے، حسین اترے تے سجدہ مکے، طویل سجدے تے نقش نکلو اثر مٹاوے تے سجدہ مکے، حسین غازی کربلا دی گھاٹ تو سر اٹھاوے تے سجدہ مکے، او آپ آوے تے سجدہ مکے یا جان جاوے تے سجدہ مکے، او آپ آوے سجدہ مکے یا جان جاوے تے سجدہ مکے۔ حضرت گرامی مزہ تو رب دی نماز وچ وے، مزہ جو رب دی نماز وچ وے، نہ ناز وچ نہ نیاز وچ، مزہ جو رب دی نماز وچ وے، نہ ناز وچ نہ نیاز وچ وے۔ حسین دسیا خدا دی منشا نہ سوز وچ وے نہ ساز وچ، حسین دسیا خدا دی منشا نہ سوز وچ وے نہ ساز وچ وے۔ سلام پھیرن تو بعد محمد نماز ہر ایک دی پوری ہوندی، حسین سجدے تے سر کٹایا، حسین آج بھی نماز حسین سجدے تے سر کٹایا، حسین آج بھی، اور حسین آج بھی نماز وچ قرآن غار ہرا تے لے کے تیرے تے اتر آوے، قرآن غار ہرا تے لے کے تیرے تے اتر آوے، اے رات امت کو نہیں پیسی دوبارہ دیتے اے رات امت کو نہیں پیسی جاتے کہ ہمیں قرآن ہوئے، قرآن ہوئے، روز منا مسجد کے ممبر تے چڑھ کے پڑھ جائے، قرآن ہوئے جو روز منا مسجد کے ممبر تے چڑھ کے پڑھتا ہے، کوئی نکل کے جلسے کے پڑھتا ہے، کوئی شبیتے جی، کوئی تراوی جی، کوئی بھر کوئی پڑھ کے پڑھتا ہے، قرآن ہوئے حسین کا پڑھنے سے تیر سیر نیزے تے چڑھ کے پڑھتا ہے، قرآن ہوئے حسین نیزے تے چڑھ کے پڑھتا ہے۔ حضرت گرامی آؤ مل کے نعرہ دی دعا کے اندر حضرت اللہ